CCD دا فرائی پین فل گرم، دو وحشی درندے فل فرائی کر دتے۔ کوٹ راڌا کشن وچ بے دردی نال قتل ہون والے دو بھراواں دے وارثاں دے زخماں اتے مرہم رکھیا گیا۔ واجد تے راشد دے یتیم بالاں دیاں سہیل ظفر چٹھہ صاحب نوں دعاواں۔ ملزماں وچ چار سکے بھرا تے دو بہنوئی نکلے۔ السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، دو چار دن پہلاں کوٹ راڌا کشن دے وچ اک واقعہ ہوندا ہے، جیہدے وچ دو سکے بھراواں نوں تشدد کر کے قتل کر دتا جاندا ہے۔ ایہہ واقعہ ہون مگروں پورے معاشرے دے وچ، چونکہ سوشل میڈیا دا دور ہے تے اوہدی ویڈیو جیہڑی ہیگی ہے، اوہ ہر بندے تک پہنچ گئی اس واقعے دی۔ سارے معاشرے دے وچ عجیب جیہا دکھانت سی، عجیب جیہے لوک دکھی ہوئے پئے سن کہ سینکڑیاں لوکاں دی موجودگی دے وچ کیویں دو نہتے بھراواں نوں اور بے گناہ بھراواں نوں قتل کر دتا گیا۔ کسے نے بچایا نہیں، کسے نے چھڑایا نہیں، کسے نے ہسپتال نہیں پہنچایا۔ سب توں پہلے اسی آنے ہاں واقعے ول، فیر تہانوں دسنے ہاں کہ اس واقعہ دا انجام ہن کی ہوندا جا رہیا وے، کون کون اس واقعے دا ذمہ دار ہن تیکر ماریا گیا وے، کون کون فرار ہے، ٹوٹل ملزم کنے سن اور ملزماں دا آپس وچ رشتہ کی سی۔ واقعہ کجھ انج ہے جناب عالی، کوٹ راڌا کشن دے کول اک پنڈ ہے رتی پنڈی۔ اوتھوں دے دو بھرا جنہاں دا ناں واجد اور راشد، ایہناں دی دکان ہے، لاہور کوٹ لکھپت دا علاقہ ہے منیر چوک، اوہدے وچ دودھ دہی دی۔ پیو ایہناں دے دا ناں ہے سعید میو۔ ایہہ اوتھے کم کردے نیں تے دکان اپنی توں واپس اپنے پنڈ جا رہے ہوندے نیں۔ رستے دے وچ بماں سٹاپ ہیگا اے، اوتھے فروٹ دیاں ریڑھیاں لگیاں ہوئیاں نیں تے ایہناں سوچیا کہ بالاں لئی کیوں نہ فروٹ لیندے جائیے۔ جیویں کہ واقعہ تسی پہلے وی سن چکے ہو، لیکن یاد دوانا ضروری ہے۔ ایہناں نے کیلیاں والے کولوں کیلے منگے، اوہنے کہیا 130 روپے درجن ہے۔ ایہناں کہیا ساڈے کول 100 روپیہ ٹٹا ہے، توں 100 دے دے دے۔ اس گل توں ایہناں دا آپس وچ جھگڑا ہو جاندا ہے۔ اچھا، جیہڑا اوہ فروٹ ویچ رہیا سی، اوہدا ناں ہے شہزاد، جیہڑا اوتھے فروٹ ویچدا وے۔ شہزاد دا ایہناں نال جدوں جھگڑا ہو جاندا ہے، گل ودھنا شروع ہو جاندی ہے، گرما گرمی دوواں پاسیوں تلخ کلامی ہو جاندی ہے کہ اوہ 130 روپے منگدا ہے، اوہ کہندے نیں ساڈے کول 30 نہیں ہیگے، توں اوہنے وچوں کیلے گھٹ کر لے۔ بہرحال، جدوں گرمی سردی ہو جاندی ہے تو شہزاد صاحب جیہڑے نیں، اوہ اپنے رشتے داراں، اپنے بھراواں نوں کال کردا ہے کہ دکان دے اتے جھگڑا ہو گیا، جلدی جلدی آؤ۔ خیر، اوہدے بھرا جیہڑے نیں، تن بھرا اوہدے تے دو بہنوئی، ایہہ موقعے تے پہنچدے نیں۔ اوہناں دے آن توں پہلے شہزاد، جیہڑا مین ملزم ہے اس واقعے دا، اوہ کی کردا ہے کہ جیہڑے اوہناں کول تکڑی دے لوہے دے وٹے ہوندے نیں، پہلے وٹیاں نال حملہ کردا اوہناں بھراواں تے، فیر اوہ لوہے دی اک چھتری جیہی ہوندی ہے، اوہدے نال حملہ کردا وے۔ نال ہی اینی دیر نوں اوہدے دوجے بھرا اور بہنوئی آ جاندے نیں۔ اوہ وی آ کے بلیاں نال، وکٹاں نال تے سریے نال دوواں بھراواں اتے تشدد شروع کر دیندے نیں۔ بندے قتل ہوندے رہندے نیں، دشمنیاں وی ہوندیاں نیں، ایہہ روٹین ہیگی اے ساڈے معاشرے چ، خاص کر کے آئے روز دشمنیاں توں قتل ہوندے نیں۔ لیکن ایہہ جیویں دا قتل ہویا ہے، ایہدی وجہ توں ہر بندہ دکھی سی۔ اوہ اس وجہ توں کہ دوواں پاسے سینکڑیاں لوک کھلوتے نیں، سینٹر دے وچ اک ملزم بلا لے کے بھجیا آوندا ہے تے آ کے اک شدید زخمی نوں گردن دے پچھے آ کے اوہ وار کردا ہے تے اوہ وی ڈگ جاندا ہے۔ ایہہ دوویں بھرا، اک جیہڑا ہے اوہ موقعے اتے اوہدی ڈیتھ ہو جاندی ہے، دوجا جیہڑا ہے اوہ ہسپتال جا کے اوہ وی اللہ نوں پیارا ہو جاندا ہے۔ بہت دکھی ساں میں وی، تسی سارے جنہاں وی اوہ واقعہ ویکھیا، ہر بندہ دکھی سی کہ یار، ایہہ ساڈا معاشرہ جانوراں دا معاشرہ بندا جا رہیا وے۔ کوئی کسے، ایڈا بے حس معاشرہ کہ کوئی بچان تک نہیں آیا۔ اینے لوک کھلوتے نیں اور سارے تماشا ویکھی جان ڈئے نیں۔ اک بندے دی وی اینی ہمت نہیں پئی کہ ایہناں ظالماں، ایہناں درندیاں دا ہتھ روکے۔ خیر، ایہدا مقدمہ درج ہوندا ہے تھانہ سٹی رائے ونڈ وچ، کیونکہ اوہ علاقہ جیہڑا ہے اوہ سٹی تھانے دی حدود وچ آوندا وے۔ اوتھے مقدمہ درج ہو جاندا ہے۔ مقدمہ درج ہوندیاں نال ہی اک ملزماں دے وچوں اک بھرا دا ناں ہے تیمور۔ تیمور صاحب کی کردے نیں، ایڈے بہادر نیں کہ جدوں واقعہ ہو جاندا ہے، دو بندے مر چکے نیں، ساری دنیا اوتھوں نس بھج گئی ہے تے اوہ بھائی صاحب جیہڑے نیں آ کے فروٹ جیہڑا اس جھگڑے دے دوران کوئی ڈگا ڈگا آیا سی، اوہ اکٹھا کر کے اپنی دکان تے رکھی جا رہے سن۔ خیر، جدوں پولیس موقعے تے جاندی ہے تے لوک نشاندہی کردے نیں کہ ایہہ اوہناں دا بھرا ہے ملزماں دا اور ایہہ وی شامل سی۔ پولیس تیمور نوں گرفتار کر لیندی ہے۔ گرفتار کرن توں بعد دو ہور ملزم، جنہاں چ مرکزی ملزم شہزاد اور دوجا اوندا بھرا اویس، ایہناں دوواں نوں وی تھانہ سٹی رائے ونڈ پولیس جیہڑی اوہ گرفتار کر لیندی ہے۔ اس توں بعد چونکہ جیویں دا واقعہ ہویا وے، یقیناً ایہہ تھانے دا واقعہ نہیں سی، ایہہ سی سی ڈی نوں ہی کیس جانا سی۔ سو اس کیس نوں سی سی ڈی چونگ دے حوالے کر دتا جاندا وے۔ چونگ دے وچ سی سی ڈی جدوں اوہناں دی تفتیش کردی ہے تے مرکزی ملزم شہزاد اور اویس اور تیمور اوہناں نوں دسدے نیں کہ ساڈا چوتھا بھرا توقیر جیہڑا ہے وے، اوہ تے ساڈے دو بہنوئی جیہڑے اس جرم دے وچ شامل سن، اوہ رائے ونڈ دے قریب اک علاقہ ہے، یعنی جائے وقوع دے بالکل نیڑے ہی اک علاقہ ہے، اوتھے لکے ہوئے نیں۔ سو اوہناں دی نشاندہی تے ایہناں دو ملزماں نوں، شہزاد نوں اور اویس نوں، پولیس سی سی ڈی نال لیندی ہے۔ نال لے کے رات دے ٹائم تے جا کے اوتھے ریڈ کردی ہے اوہناں دیگر تن ملزماں نوں گرفتار کرن لئی۔ جدوں اوتھے ریڈ کیتا جاندا وے تے اوہ ملزم بجائے گرفتاری دین دے، اوہناں دا اینا حوصلہ ودھ چکیا سی کہ اوہ سی سی ڈی اتے فائرنگ کر دیندے نیں، جس فائرنگ دے نتیجے دے وچ اک اے ایس I وقاص تے اک کانسٹیبل گلفام، اوہ دوویں زخمی ہو جاندے نیں۔ نال ہی پولیس مقابلہ شروع ہو جاندا ہے۔ اچھا، ملزماں اینی کو اندھا دھند فائرنگ کیتی ہے کہ اوہناں شہزاد نوں اور ملزم اویس دوواں نوں سی سی ڈی دی حراست چوں چھڑا لیا ہے۔ چھڑا کے تے دوڑنا شروع کر دتا ہے۔ نال ہی پولیس، چونکہ دو اہلکار جیہڑے نیں اوہ زخمی وی ہو چکے سن، بہرحال سی سی ڈی نے حوصلہ نہیں ہاریا تے مقابلہ جاری رکھیا ہے۔ اس مقابلے دے دوران ہی دو ملزم شہزاد اور اویس، جیہڑے دوویں بھرا وی نیں اور مرکزی ملزم سن اس واقعے دے، اوہ دوویں واصل جہنم ہو جاندے نیں۔ پولیس دا ایہہ کہنا ہے کہ ملزم اپنے ساتھیاں دی فائرنگ نال واصل جہنم ہو گئے نیں۔ ہن جیہڑے دوجے ملزم نیں، اک چوتھا ایہناں دا بھرا توقیر اور دو بہنوئی، اوہ اوتھوں فرار ہون وچ کامیاب ہو جاندے نیں۔ ایہہ دو ملزم تے سی سی ڈی نے فل فرائی کر دتے، لیکن اس واقعے دے ہون نال، اس مقابلے دے ہون توں بعد معاشرے دے وچ جیہڑی اک پائی جان والی بے چینی ہے، اوہ کافی حد تک گھٹی ہے۔ لوک تھوڑے مطمئن ہوئے نیں۔ لوکاں دا اداریاں اتے جیہڑا اعتماد ہے، اوہ بحال ہونا شروع ہو گیا ہے کہ کم از کم اگر ایہہ عدالتی رولے نوں پے جاندے تے خورے بچ جاندے، خورے سفارشاں ایہناں نوں بچا لیندیاں، لیکن سی سی ڈی نے بہرحال ایہناں دوواں نوں فل فرائی کر کے اگلے جہان اپڑا دتا وے۔ ہن رہ گئے نیں اس واقعے دے ٹوٹل جیہڑے فرار ملزم نیں، اوہ تن، جنہاں چ اک توقیر ہے اور دو ایہناں دے بہنوئی نیں، اوہ ہن تک فرار نیں، جنہاں نوں سی سی ڈی لبھدی پھردی ہے اور امید کیتی جاندی ہے کہ چھیتی ایہناں نوں وی پھڑ کے انجام تیکر اپڑایا جائے گا۔ ایہہ جدوں دوویں ملزم مارے جاندے نیں، اس توں بعد مقتول واجد اور راشد جیہڑے دو بھرا قتل ہوئے سن، اوہدے والد نے بڑیاں دعاواں دتیاں نیں سی سی ڈی نوں اور اوہدے یتیم بچیاں دیاں بہت ساریاں دعاواں نیں سہیل ظفر چٹھہ صاحب نوں۔ اور اسی وی دعا کرنے، اللہ تعالیٰ تینوں صحت دیوے، اللہ تعالیٰ تینوں ایمان دیوے اور ایسے طرح ہی توں ایہناں وحشی درندیاں نوں فل فرائی کردا رہو۔ سانوں تیرے تے اعتماد ہے، لگا رہو۔ انشاءاللہ توں ایہہ معاشرے دا گند ختم کرن وچ انشاءاللہ کامیاب ہوویں گا۔